سارا ملک ویکھو پیا رڑھ چلیا، سارا ملک ویکھو پیا رڑھ چلیا۔ ہتھیں اپنی اج خیرات کر لے، اپنے اندر ایمان کجھ پیدا کر، اچے اپنے اج جذبات کر لے۔ اپنے دل چ ایمان کجھ پیدا کر، اوئے اچے اپنے اج جذبات کر لے۔ انہاں روندیاں دے ذرا کم آ کے روشن اپنے دن تے رات کر لے۔ اجڑے پجڑے لوکاں دی کر خدمت، اجڑے پجڑے لوکاں دی کر خدمت، اوئے اچے اپنے فیر درجات کر لے۔ تے دکھی لوکاں دے ذرا کم آ جا، او دکھی لوکاں دے ذرا کم آ جا، ذرا اندر مذہبی جذبات کر لے۔ تے مکھن جٹا انہاں دی کر خدمت، مکھن جٹا انہاں دی کر خدمت، ہتھیں اپنی اج خیرات کر لے۔ حضرات محترم، پتہ نہیں کتھوں گل شروع کریے تے کتھے مکائیے تے کیہڑی گل کریے۔ میں اک ٹویٹ پڑھیا، شاید راجن پور یا تونسہ شریف دا اوہ ٹویٹ سی کہ کسے دکھیے نے اوہ ٹویٹ کیتا کہ ساڈے علاقے چ خشکی آلی جگہ کوئی نہیں لبھدی۔ اگر کوئی میت خشکی آلے پاسے پہنچے تے اوہنوں لاوارث سمجھ کے اوہدی تدفین کر دیا جے۔ یقین کرو، جدوں ایہہ الفاظ پڑھے، انج لگا کہ یا زمین پیراں ہیٹھوں نکل گئی آ، یا سر توں اسمان نکل گیا وا، اور روح کمب گئی، جسم ہل گیا۔ ایہہ ٹویٹ پڑھن توں بعد ایسا محسوس ہویا، اندر کئی خیالات پیدا ہونے شروع ہو گئے کہ مولا، اک پاسے توں 70 ماواں جنا پیار کردا واں، اک پاسے تیرا دعویٰ وا کہ ایہہ انسان میری نایاب تخلیق آ، ایہہ انسان نوں میں اپنا نائب بنا کے بھیجیا وا، ایہہ انسان دا درد میں محسوس کردا عرش تے بیٹھا، تے نال دوسرے لوکاں نوں حکم دے رہیا واں کہ اگر تسیں انہاں دی قدر نہ کیتی تے تہاڈی ساری عبادت ہی ضائع ہو جائے گی۔ اک پاسے ایسے حالات توں بنا دینا واں، ایسیاں مجبوریاں پیدا کر دینا واں، ایسا لوکاں نوں لاچار کر دینا واں کہ اوہ اپنے پیاریاں نوں اپنے ہتھیں انہاں دی تدفین وی نہیں کر سکدے۔ سامنے رڑھے جاندے تے۔ سامنے رڑھے جاندے آ۔ یقین کرو، ایسے ایسے کلپ ویکھن چ آئے کہ اس توں بعد جسم چ سکت نہیں رہ جاندی۔ انج لگدا کہ جیویں جگر پھٹ جائے گا، انج لگدا جیویں دل فیل ہو جائے گا۔ ایسے ایسے خیالات دل چ آؤنا شروع ہو جاندے آ کہ مولا، ایہہ تیریاں کی ازمائشاں وا، تیرے کی امتحان آ، ایہہ تیرے کی راز آ؟ ساڈی سمجھ چھوٹی آ، ساڈی سوچ چھوٹی آ، اسیں تیرے تے اعتراض وی نہیں کر سکدے، تیرے تے گلہ وی نہیں کر سکدے۔ ساڈی اینی حیثیت نہیں ہیگی کہ تیرے بارے کوئی غلط خیال وی دل چ لیائیے۔ لیکن اوہ سین ایسے آ، اوہ ویکھن توں بعد کی کریے؟ اسیں کمزور ہاں، اسیں مجبور ہاں، اسیں لاچار ہاں۔ تو ایسے سین، ایسے کلپ نوں ویکھ کے مفتی صاحب ہوناں دی سربراہی چ، ایہہ تحصیل چیچہ وطنی ضلع ساہیوال دے اک چھوٹے جیہے پنڈ نیں، جتھے غریب لوک وسدے آ، جتھے کوئی جاگیردار نہیں دے، جتھے کوئی بڑے افسر نہیں ہیگے، جتھے کوئی تاجر نہیں ہیگے، چھوٹے چھوٹے زمیندار آ، چھوٹے چھوٹے محنت مزدوری کرن والے لوک آ، انہاں نے ایہہ کاوش کیتی آ، انہاں نے کوشش کیتی، آواز دتی۔ ایہہ کچھ راشن اکٹھا کیتا، کچھ بسترے اکٹھے کیتے، کچھ ایہہ کپڑے اکٹھے کیتے۔ ایہہ اللہ دی بارگاہ چ دعا کردے آں کہ مولا، ایہہ ساڈی نکی جیہی کوشش آ۔ حضرت ابراہیم دی چخا بجھاؤن والی اوہ چڑی دے، توں اوہدی خدمت قبول کیتی سی۔ تے ساڈا نکا جیہا پنڈ آ، امیر لوک وی نہیں، نکے نکے زمیندار آ، نکے نکے مزدور لوک آ، دیہاڑی دار لوک آ، مزارعے آ وسدے۔ انہاں نے ایہہ کوشش کیتی آ، اپنی بارگاہ چ ایہنوں بڑھا چڑھا کے لکھ لا، اور ساڈی ایہہ کوشش نوں انہاں مسکیناں، انہاں مجبوراں دی مجبوری ختم کرن دا وسیلہ بنا دے۔ انہاں دی خدمت اپنے غیبی خزانیاں چوں کر۔ ساڈی ایہہ کوئی کاوش نہیں، ساڈی نکی جیہی کوشش آ، ایہنوں وی اپنے حبیب دے صدقے اپنی بارگاہ چ قبول کر۔ اور اسیں دعا گو ہاں کہ انہاں لوکاں دی مدد، انہاں دے وسائل، انہاں دا مسبب الاسباب توں اپنے غیبی خزانیاں چوں انہاں نوں پورا کر۔ کم آ جا اجڑے لوکاں دے، اور رب تیری نگری آباد رکھو۔ کم آ جا، مفتی صاحب، کم آ اج انہاں اجڑے لوکاں دے، اور رب تیری آہ بستی آباد رکھو۔ توں روندیاں دی اج گل سن، اور رب تینوں سدا ای شاد رکھو۔ توں روندیاں دی اج گل سن لا، رب تینوں ذرا ای شاد رکھو۔ توں بے مرادیاں دے اج کول ہو، او رب تینوں سدا بامراد رکھو۔ توں بے مرادیاں دے اج کول ہو جا، او رب تینوں سدا بامراد رکھو۔ تے ساڈی آخر تے ایہہ دعا وا کہ اللہ دی ذات اوہناں دیاں مشکلات کم کرے۔ اسیں اوہناں لوکاں دے درد چ، اوہناں لوکاں دے غم چ، اوہناں لوکاں دی مصیبت چ ایہہ برابر دے شریک آں۔ ساڈا دل وی روندا، ساڈیاں اکھیاں وی ہنجو برساؤندیاں وا، ساڈی زبان وی اوہناں واسطے دعا کردی آ، ساڈے اندر جذبات وی پورے آ۔ اسیں ایمان دی سانجھ نال وی اوہناں دے نال کھڑے آں اور اسیں دعا گو آں کہ جنہاں دا سب کجھ رڑھ گیا، اجڑ جائے بئی جنہاں دا سب کجھ، او مندڑا ہوندا ای حال اوہناں دا۔ اجڑ گئے جے انبڑی جائے، توں مولا لجپال اوہناں دا۔ اوہ جنہاں دا سب کجھ اجڑ گیا، جنہاں دے بچڑے رڑھ گئے، جنہاں دا مال و متاع رڑھ گیا، جنہاں دے گھر بار رڑھ گئے، باری تعالیٰ اوہناں نوں تسلیاں توں دے، اوہناں نوں دوبارہ آباد توں کر۔ تیرے خزانے بھرے ہوئے آ۔ تیرا ایہہ اعلان آ کہ میں سب کجھ کھوہ کے وی ازماؤنا واں، میں سب کجھ دے کے وی ازماؤنا واں۔ اسیں سمجھدے آں، اگر تیری اوہ ازمائش آ، اوہ چ وی اوہناں نوں پورا رکھ۔ اگر تیرا اوہ عذاب آ، تے اپنے حبیب دے صدقے تیری امت دا عذاب اوہ ٹال دے، اوہنوں اپنی رحمت چ بدل دے، اپنی فضل چ بدل دے۔ تو جناب، جتھوں تک آواز جا رہی آ، پاکستان دے کونے کونے چ، باہر تک وی اگر آواز جا رہی آ، سارے اوہناں لوکاں نوں یاد رکھیا جے۔ اللہ دی ذات ساڈے سب تے اپنا کرم رکھے اور سانوں سب نوں اپنے حفظ و امان چ رکھے۔ بڑی مہربانی، اجازت چاہواں گے۔ اللہ حافظ، السلام علیکم۔